واصحابک یا سیدی یا حبیب اللہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فقد قال اللہ تعالی وتبارک وتعالی فی کلامہ المجید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ روے پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلا صدیقہ اہل الصفا فاروقہ ذو الاجتبا عثمانہ عین الحیاء المرتضی بحر الکرم بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ مل کے پڑھیے صلو علیہ واصحابہ رب لم یزل دی حمد و ثنا تو بعد حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات مبارکہ تے ہدیہ درود شریف پیش کرنے تو بعد واجب الاحترام جتنے اشاق اجدیس محفل پاک دے اندر تشریف لے آئے نے رب وعدہ لا شریک سب دی حاضرینوں اپنی بلند بارگاہ عالیہ دے اندر میرے مولا قبول فرما اور اجدیس محفل پاک دے بانیان معاونین منتظمین رہشگاہ حاجی فلک شیر سیدن صاحب انہاں دے محنت اور کاوش نو اللہ کریم قبول فرمائے اور جنہاں نے انہاں نال مل کے آئی دی اس خوبصورت بزم نو سجایا ہے جس دے اندر حضرت علامہ مولانا حافظ کامران ساجد صاحب آپ تشریف فرمانے اللہ آپ دی علم عمل زندگی خیر و برکت فرمائے دیگر میرے مسلک دے علماء اہل سنت تشریف فرمانے ثنا خان مصطفیٰ اور میرے تو بعد قبلہ شاہ صاحب ہونا تشریف لے ہونے جلدی آپ تا بڑا خوبصورت خصوصی خطاب ہوئے گا تو بندہ گناہگار دی رب وعدہ لا شریک دی بارگاہ چرزے اللہ کریم بندہ گناہگار سمیت سب دی حاضری اور اس نشست نو اپنی بارگاہ قبول فرما ماشاءاللہ کافی سارے تسی دوست تشریف لے آئے ہو بڑی گل ہے اجے بھی ساڑھے دلان دے اندر حضور دے دین دی محبت داؤ دیوا جل رہے ہیں کہ اسی اپنے بستر چھوڑ کے کماں کاراں تو تھکے لوگ پھر بھی حضور دی بزم دے اندر حضور دی اس ذکر خیر دی محفل پاک دے اندر شریک ہون واسطے رات تک اڈیک بھی رکھ دیں انتظار بھی رکھ دیں اور تشریف لے بھی آؤں دے رب دانو اجر عطا فرمائے لیکن جدوں آ جاؤ نا مڑ تھوڑا جا بول بھی لویا کرو انہاں جو پاد کار آئے ہو گھروں اٹھ کے ہونا بھی دیر سارا پاد دو آئے نار دے گھر تو اٹھ کے بھی جڑا ہے پاد دو بھی کر کے آیا ہے تے ہون تے بستر جڑا ہے انہوں چھڑنا اوکھا ہے کیونکہ ان راتاں اجدیاں آ گئی ہیں جی ٹھنڈا جسم ہو جائے تے پھر بندے دی طبیعت جڑی ہو نہیں راندی تے بندے آندہ بھی رات آرام آستے ہوندی ہے تے اے ہونا سردی جڑی ہے کیونکہ وہ دا آغاز ہوئے ہے تو بندے بستر نو زیادہ ترجیح دیں دیں تو تسی آئی گئے ہوتے پھر کچھ تے بولیا کرو نا
ہوں اتنے بستر تے ہے کوئی نہ جس تمہوں اپنے آپ کنج لینا ہے بھائی تسی سکون نال بیٹھے رہو بغیر بستر تو جو بیٹھے ہو سردی بھی برداشت پہ کر دے ہو تو مڑ کچھ ہلدے بول دے رہو پتہ ہوئے بجیوں دے بندے بیٹھے دی مہربانی تو آلی میں تو درود شریف آکھیا ہے تو سا مرضی نال پڑھے ہے جیڑی قوم درود شریف بھی مرضی نال پڑھے آکھن تے بھی مڑ انہاں نوں کی دین سمجھانا ہے تو کی انہاں نال دین دی گل کرنی ہے جدوں نبی پاک تے درود شریف دے حوالے نال دعوت دیتی جائے تے ادوں جے کوئی عمل اور رہ بھی جائے تے اس تو نہ منہ موڑیا کرو جوش اور جذبے اور شوق نال حضور دی بارگاہ درود شریف پڑھیا کرو بھلا کیوں پڑھیا کرو کیونکہ اے درود شریف حضور دی بارگاہ دے اندر حاضر ہوندہ ہے حضرت جبریل لے کے جاندے نے تے پھر بندے دا نام ہی 10 دن میں فلانے پڑھیا ہے اونج تے اسی کسے گنتی اچ کوئی نہیں کیونکہ عمل ایویں دے ہو گئے نے گناہگار انج دیاں ڈب گیاں دنیا دیاں جھجڑاں اچ تے شاید حضور تے درود پڑھن نالی کوئی سرکار دی بارگاہ ساڈا نام تے آ جائے کل نو جے قبر اور حشر چوکھا موکھی منزل آ جائے تے عرض تے کرسیں سونیا درود پڑھ دے رہے آئی تے سیان فرما لاؤنا تو تھوڑا جا اپنے آپ نو میں اکثر بندیاں نو ایک بزرگ ہوئے نے انہاں دی ایک گل سناندہ ہونا حضرت سلیمان جذولی علیہ رحمہ آپ ایک باری سفر فرما رہے سن تقریر شروع ہوگی ہے تواڈی توجہ ہے نا میرے حال سفر پہ فرمان دے آئے تو نماز عصر دا ویڑا ہویا تے آپ نو وضو دی حاجت ہوئی بھئی وضو کر کے تے میں نماز پڑھ لواں تے پانی نہ پیا لبدا آپ چلدے چلدے ایک آپ نو بستی چھوٹی جی نظر آئی نا کچھ 2-4 گھر سانو تھے آپ اس طرف تشریف لے گئے اور جدوں کنویں تے اپڑے تے کنویں چ پانی آپ پر ہاں ڈونگا پانی ڈونگا تے رسی بھی کوئی نہیں تے ڈول بھی کوئی نہ آیا آپ ان 4 چھپیرے ویکھن لگ پائے پانی ہے پر ان کڈنا تے تاں جو ڈول ہویا تھے تو آپ نے بڑی غور نال وہ 4 چھپیرے ویکھ رہے سن مشاہدہ فرما رہے سن بھئی انہیں اس پانی نو کیویں کڈا آپ فرما دے نے اجے میں اس گل اتے غور پہ کردہ سی تے ایک بچی ہے چھت تے کھڑی کدرے جڑا گھر نال سی اس بچی میں نوتوں ویک کے نا تو اس اپنی زبان صد ماریا بابا پانی چاہی دے بابا پانی چاہی دے آپ فرماندے نے میں ویکھیا بھی 9 عمر بچی ہے میں کہا جی بیٹا پانی چاہی دے اس کہا بابا مڑ اگے ہی لے لے اگے نو بابے بھی فرماندے نے میں اس بچی نو مخاطب کر کے بولیا کہ بیٹا میں کڑ تے لواں لیکن کڑن والا آلہ کوئی نہیں رسی بھی کوئی نہیں ڈول بھی کوئی نہیں او ہوئے آتے کھچ کے پانی کڑ لواں ہوں میں سوچ رہا کہ کیویں کڈنا ہے تے بچی نے جڑی گل کیتی ہے گل وڈیاں والی آئی پر اودی عمر نکی ہے گل وڈی کر چھڑی اس کہا بابا جی نبی پاک دے غلام ہو نماز رب دی پڑھنی ہے جی تو آپ نے فرمایا میں پہلی بری یہی دا بندہ ویکھیا جڑا دعویٰ بھی غلامی دا کردہ ہے تو موڑا دا بے رسی بھی چاہی دیئے تو ڈول بھی چاہی دے محمد نے فقیران دا تے اشارہ بھی ہو جائے تو پانی قدمہ چاہ جاندہ ہو گل فقیران دی کر رہا میں اپنی نہیں پہ کردہ کیونکہ میں تے بندہ گناہگار تو اڈا میں ان پتہ نہیں ہاں جی درویشہ دی گل کر رہے ہیں کہ جڑا بندہ فقیر ہوئے بندہ رب دا ہوئے جدے تے رب راضی ہو جائے جس مصطفیٰ پاک دی صحیح غلامی کیتی ہوئے بابا وہ رسیاں تے ڈولاں دے محتاج تے نہیں ہوندے آپ نے جدو انی گل کیتی نا تے وہ بچی نے تے حضرت سلیمان جذولی علیہ رحمہ آپ حیران ہوئے آپ نے فرمایا بھئی بیٹا پھر اجے کوئی گل کرنی ہے تو اسا کیا بابا پھر ان جے پانی چاہی دی جے تیرے کو نہیں نکل دا تے ویکھی ان بلاؤں دا ہے یا نہیں ہوں دا اس بچی نے چھت تے کھلو کے اپنے موئی چلو آپ کڑیا تے کڑ کے کنویں سٹیا ایدو لواب گرے ہے تے کنویں ویچ آیا ہے توجہ ہے تو اڈی کنویں نوی پتہ لگ گیا بھئی لواب آ رہے پانی اچ لواب ڈگیا ہے تھوک جن تو سیاں دیو تے حضرت سلیمان جذولی فرمان دے نے میرے تکدیاں پانی چھلا ماردہ ہویا کناریاں نہ لگ گیا سی
آپ فرماتے ہیں پھر میں اس بچی اللہ ویکھی جانا تے ادو پانی اللہ تے کدی بچی اللہ تے بچی میں نہیں بابا جی وضو کر لو میں اتوں دی تھلے ہونی ہیں تے اگلا ماجرہ مڑ تو اندس نہیں ہے بے کی میں کر کے آیا بچی تھلے آ گئی جدو تھلے آئی تو بابیران حضرت سلیمان جدولی علیہ رحمہ آپ نے فرماندے نے کہ بیٹا میں نے انہوں صحیح سی دسی تیری عمر نہیں تے کم تے بڑا بڑا سارا میں بیکھ لیا اس عمر ایڈے ایڈے بھی کم کر لیں دین بندے میں آج پتہ لگے اب بڑا کام میں چھوٹا جاتا نہیں نا چیز کہ ایک پانی کنویں دے تے دے ویچے او دے ویچے لواب سٹیا تے کنواں کنارے نال بھریا گیا پانی دا حیران کن معاجرہ سی معاملہ سی جڑا کھاں ویکھیا حال آپ نے تکیا تے میں صحیح دسی بھئی اے اللہ تعالیٰ نے تینوں اتنی طاقت اور اتنی عزت کیویں عطا فرمائی اس مقام تے کیویں اپنی ہے تو بچی آندی ہے حضرت جی اے میرا کمال نہیں اے میری ماں دا کمال ہے اے میری اماں دا کمال ہے اے میری ماں دی وصیت ہے جدے تے عمل کیتا ہے تو اللہ نے آج اس دا صلہ عطا فرمایا ہے انہوں نے فرمایا تیری ماں دا کی کمال ہے کی تینوں وصیت کیتی ہے سکھیا بابا جی میں نکی جی آئی ماں دی گودج اس وقت سوندی آئی تے میری ماں نو میں اکثر ویکھیا وہ راتی بھی حضور تے درود پڑھ دی آئی دے میں حضور تے درود پڑھ دی آئی ان دا وظیفہ سی درود شریف پڑھ دی آئی تے جدو میری ماں دا وصال ہون لگا تو اس اماں میں نے وصیت کیتی ہے پتر دودھ تاں حلال کرنا ہے جی میرے وظیفے نو مگروں جاری رکھی ہوئی میں اپنی ماں دی اس وصیت تے عمل کیتا ہے دیمی ٹائم ملے تے حضور تے درود پڑھ دی رات بھی وقت ملے تے حضور تے درود پڑھنیاں کدی بھی میں غیر حاضری دا مظاہرہ نہیں کیتا سنجیدگی دے نال اپنی زندگی دے اوقات گزار رہیاں دن رات شب و روز حضور تے درود شریف پڑھ رہیاں اس درود دی برکت نال جڑی زبان نال میں حضور تے پڑھنیاں اس زبان نال لگے ہوئے لعاب وچ بھی اللہ انی طاقت فرمائیے کہ پانی نو پتہ لگ گیا ہے اس زبان نال لگا رہا ہے جڑی زبان آمینہ دلال تے درود شریف پڑھ دی رہی یہ گل دی سمجھ آ گئی اچھا جس زبان نال حضور دی بارگاہ دے اندر درود شریف پڑھیا جائے اور خلوص نیت نال پڑھیا جائے خالص ہو کے پڑھیا جائے علماء نے فرمایا ہے کہ جس بندے نو یہ دلی خواہش ہوئے نا کہ میں نو حضور دی زیارت نصیب ہوئے تو او پھر درود شریف دے وظیفے نو پکا لوے کثرت نال حضور دی بارگاہ درود شریف پیش کیتا کرے سرکار تشریف لے آؤں بچی نو عمر ہوئے تو درود پڑھے تے بہت بڑے بزرگ نے جنہ دا میں ذکر کر رہے ہیں وہ ناکھاں ویکھیں حال لکھیا اور آپ فرما گئے کہ او دا ایک وظیفہ جڑا کہ حضور تے درود پڑھ دی تو او دی اتنی برکت سی کہ پانی دے وچ او دی زبان نہ لگا ہویا لعاب گیا ہے تے پانی نے سمجھ آ گئی ہے اے عام نہیں اے حضور تے درود شریف پڑھن والی بچی دا لعاب ہے اے دا مطلب یہ ہویا کہ جدی پہچان حضور دی بارگاہ وچ ہو جائے آپ بول سکتے ہو سبحان اللہ جدی پہچان حضور نبی پاک دی بارگاہ ہو جائے کائنات دا رب اس نو دنیا دے کسے کونے چ بھی بیٹھا ہوئے تے اتنی عزت عطا فرماندا ہے او دے جسم نال ایک ایک نسبت نو رب بلندیاں عطا فرما کے دنیا اتے ظاہر فرما دیندا تے ہن تانوں میاں آکھیے وی تے تسی مرضی نال پڑھ دیو وہ اپنے آروں پڑھ دی آئی ماں دی وصیت آئی تے وہ آپ پڑھ دی آئی دیں میرات بھی تے تاں اللہ انہوں اس مقام تے لے کے آیا تو انہوں آکھئے تے تسی مڑ بھی مرضی نال پڑھ دے ہو درود شریف مرضی نال نہ پڑھیا کرو رب آپ پڑھ دے فرشتے پڑھ دیں جدوں رب 14 صدیاں 15 صدیاں پہلا اپنے یار دی بارگاہ چ اعلان فرما کے اعلامیہ جاری فرمایا ہے کہ میں بھی پڑھنا میرے فرشتے پڑھ دیں تے ہر مومن پڑھے انہا مطلب ہے سعادت تے مومنان ہونی ہے بے ایمان درود پڑھ سکدا ایماندار بندہ درود پڑھے گا جڑا ایمان آڑے وہ درود پڑھتا نظر آئے گا میں تو انہوں ایک اور مسئلہ دس دیا نماز پڑھ دے ہو جڑے پڑھ دینے ہو آکھر سبحان اللہ سارے ہی آکھو جڑے نہیں پڑھ دے اللہ انہوں نے بھی سعادت نصیب فرمائے میرے سمیت اکجیا کو سبحان اللہ آمین
نماز پڑھ دے ہو تو جدو مسجد چو نماز پڑھ کے نکل دے ہو تو جے قاری صاحب علامہ کامران صاحب تو انہوں کھلار کے پوچھن حضرت صاحب وال کر کے پڑھی ہے تو ساگنا جی پڑھتے چھڑی ہے وضو بھی کیتا تے رب دی بارگاہ چاہیاں فرض بھی نبھایا ہے اپنا جڑا اللہ دی بارگاہ ساڑھے تے لاگو کیتا گیا ہے تے جی علامہ صاحب اے پوچھ لیں تو ساں اے آکھنا ہے با پڑھ لئیے جی علامہ صاحب پوچھن با جی میں تو انہوں اے پوچھاں با جیڑی آج پڑھی ہے قبول ہو گئی ہے تو ساں مڑکی آکھو توجہ ہے کوئی بندہ آئی تے یہیں دا ویکھیا ہے جیسا کہ میں مسیتوں نکلے ہیں تے ساریاں پوریاں کرا کے تے منظور کرا کے نکلے ہونا کوئی ویکھیا ہے ہر بندے دا جواب ہوندہ ہے کہ پڑھ آیا شاہ جی علامہ صاحب پڑھ آیا لیکن ان قبول تے میرے رب کرنی ہے میرا جڑا حقہ میں ادا کر آیا تے میں دعا بھی کر آیا مولا قبول فرما لیں کرنی میرے خالق نے کرنی میرے مالک نے وہ دی مرضی یہ ہونو کرے بولو کرے یا نہ کرے انما الاعمال بالنیات نیت ویکھنی ہے نا رب نے کہ نیت خالص ہو تے جے خالص ہوئی تے عشق محمد عربی دل دے وچ وسدا ہویا تو پھر انشاءاللہ قبول ہی قبول ہے تے جے صرف فرض ہی پورا کیتا جے صرف فرض ہی پورا کیتا تے موڑا جمیں کر کے تسی جانا انج کر کے سائیں اجر بھی دے چھڑ توجہ ہے نہیں جی ہاں تے جے وضو بھی پورا سیدھا کرن دا بندے نے طریقے دی سمجھ نہ ہوندی ہوئے کسے دی ارکاں سکیاں رہ گئی ہیں تے کسے دے پیر رہ گئے تے کسے دی توجہ ہے کہ کوئی نہ میں اکثر بندے ویندہ رہنا او جناب وضو انج سپیڈ نہ کر دینے جی میں کو مگر پوڑا سڑے لگے ہی اوہ بڑے پیار نال تے بڑے تعمل نال کیتا کرو جسم دا اتنا عیسیٰ بھی ایک وال برابر بھی عیسیٰ خوشک رہ جائے نا وضو والا جگہ تھان جتے وضو تسی جڑے جڑے ادا کر دے اور رکن او دے وچ تے او وضو نہیں ہوندہ تے تسی آرام نال ادا کیتا کرو ایڈی کال کیڑی ہوندی ہے تے سانو علماء سانو مفتی صاحب نے مسئلہ سمجھایا آمین یاد ہے کہ جیسے بندے دا وضو نہ ہوئے امام اعظم ابو حنیفہ علیہ رحمہ آپ دا فرمانے سن لو جس بندے دا وضو نہ ہوئے تو انہوں پتہ ہوئے میں میرا کوئی نہیں وضو نہ ہوئے تو انہوں پتہ ہوئے میں میرا کوئی نہیں ان تسلی ہوئے تو موڑا آکے نماز پڑھے تو بندہ دائرہ اسلام تو خارج ہو لیں توجہ ہے تو اٹھی بندہ دائرہ اسلام تو خارج ہو جاندہ ہے جنہوں پتہ ہوئے میرا کوئی نہیں تو موڑا آکے نماز کھلوتا ہے ایڈے ہوڑے معاملات نہیں جنہوں تسی ہوڑے ہیں جیسا منچڑے ہیں ایک کے پتہ نہ چلنا وہ ایک الگ مسئلہ ہے ایک کے پتہ چل جانا کہ میرا کوئی نہیں تے مڑ میں نماز پڑھ رہے ہیں تے حکم انہوے ہوئے کہ تیری نماز کوئی نہیں لہذا نماز دوچو بار ہو کے دوبارہ وضو کر کے دوبارہ پڑھ لیں تے امام نو میں یہی حکم ہے کہ او دا بھی اگر وضو دوران نماز خارج ہو گئے تو اپنے مسلح تو ہٹ کے پیچھو ایک بندے نو پھڑ کے اگے کھڑا کر کے تو واپس نکل جائے توجہ ہے تو اٹھی اے او مسائل نے جنہاں نو کدی اسی ٹچ ہی نہیں کیتا نہ کدی دھیان دیتا ہے نہ ضرورت محسوس کر دیں انہاں مسائل ہوتے بالخصوص اپنے علماء کو جا کے ببیا کرو جڑے دوڑے مسجد امام نے جڑے دوڑے مسجد خطیب نے انہاں نو ٹائم دیتا کرو ہفتے کو ایک ادھا گھنٹہ انہاں کو جا کے ببیا کرو تو ضروری مسائل انہاں کو سمجھا کرو جڑے روزمرہ زندگی تسی استعمال کر رہے تاکہ تھوڑی قبر گندی نہ ہوئے قبر ٹھنڈی ہوئے ایک عورت دا وصال ہویا تو ایک بزرگ نے میں نے انہوں دا نام ذہن تو نکل گیا ہے میں کچھ دن پہلے ہی پڑھ رہا سی وہ فرماتے ہیں کہ وہ میرے دوست دی بہن سی وہ دا وصال ہویا تو دی قبر دے دوران خدائی اسا رل کے کی تھی میں تے وہ آندہ میرے دوست نے اس نو سی دفن کیتا تے وہ دی قبر دا جڑا اتلا حصہ سی نا دے وچ کوئی ایسی چیز ہے جڑی ساڈی وہ ضرور وہ دوران قبر دے وچ رہ گئی او میرے دوست میں نو آکھیا یار فلان چیز ساڈی جڑی ہے قبر دے خدائی دے دوران لگدا ہے اس مٹی دے وچ جڑی ہے نا کدھر مکس ہو گئی ہے یا کوئی معاملہ بن گیا تو اسی پھر رات میں آئے تو قبر کھود دی توجہ ہے تو اٹھی بولیا کرو قبر کھود دی او تو مٹی اتاری نہ سا او وچو چیز مل گئی تو او جڑا دا بھائی سی نا
اس بہن دا بھائی جڑا او دا دوست سی وہ کہندا کہ میں اس میں کہا کہ ذرا ایک قبر دی ایک اینٹ بلا اٹھا کے ویکھیے کھاں بھی میری بہن دا کی حال ہے. وہ آندا انہیں 2 اینٹاں ہٹائیاں نے تے وچ قبر دی اگ پہ بلدی ہے. توجہ ہے تہاڈی؟ قبر وچ اگ پہ بلدی ہے. فرماندے نے جدوں اس ویکھی تو فوراً اتنے وہ اینٹاں پا کے تے مٹی پا کے واپس آ گئے. تو ہن اسی بڑے پریشان آئے. اس جا کے اپنی ماں کو پوچھیا اماں صحیح دسی میری بہن کیڑا عمل کر دی رہی ہے؟ اس ماما نو دیاں دا پتہ ہوندا ہے. اس نے کہا پتر چھاڑ پرا. اس نے کہا نہیں اماں میں تو یہ دس میں میری بہن نے دا کیڑا عمل کیتا ہے جی دی وجہ تو اتنا سزا ہو رہی ہے قبر دا عذاب ہو رہا ہے قبر شاگ پہ بڑھ دی ہے. اماں میں نے دسیا پتر وہ جدوں میں عبادت کر دی ہے تے وضو نہ ہی کر دی. اکثر وضو ہوندا نہ ہوندا تے عبادت وہ اپنی عبادت کر دی ہے. وہ اپنے جسم نو ناپاک رکھ دی ہے. توجہ ہے جڑے تسی آندے ہو نا سانو روزانہ جن پے ویندے نے تے بھوت آ جاندے تے مڑ سانو فون کر دیو جی دم کریا ہے فون تے ہی ہن تے تسی سارا کچھ کرا لیندے ہو. اگے دم واسطے بھی پد کرنا پوندا ہنے بھی مکا لیا ہی جن دا بھی ایتھے کرو تے بھوت دا بھی ایتھے کر چھڑو جی ساڈا چھور ول ہو جائے. یہ پتہ ہے کیوں آندے نے؟ تواڈے جسم دی ناپاکی دی وجہ تو. جڑا بندہ اپنے جسم نو پاک رکھے گا با وضو رہے گا قرآن مجید دی تلاوت دیاڑی ایک باری بھی کردا رہے نماز پڑھدا رہے لجن والا نہ کھے اپنا سارا اڈیاں والا لا لین مینوں پا کے بھی کھا. مولویاں بھی کدی پئے ہے اناث خانہ نو. توجہ ہے تواڈی؟ تانوں کیوں پاؤندے نے روزانہ؟ تسی آپ صحیح نو راندے تے موڑاں دیو جن آ گئے نے ایڈے ویلے نے جڑے تواڈیاں گھراں ٹرے نے روزانہ اور کوئی نے کام بول دے نہیں. مڑ تویز دیو جی تے دھاگا دیو جی ہن تویز تے مڑ اثر کر دی نے کلام الہی ہوندی ہے انکار تے نہیں. لیکن وہ نوبت کیوں آن دین دیو اور پھر تسی ویل لو کہ وہ جاندے بھی قرآن کلام الہی نالی. جدوں کوئی پاک چیز تواڈے گلے چ آ جانی ہے تو پھر انہوں نے چھڑ کے چلے جانے. یہ دونوں الفاظ قرآن مجید دی کوئی بھی تلاوت کر کے جو بھی دم پڑی دے تو پھونک دونوں مارنا ہے تو وہ دا اثر ہونا ہے تو وہ نکل جانے نے. ان دا مطلب ہے کہ تسی جی اگر آپ پاک صاف تے ستھرے رہو تے وہ ادھے آؤندے ہی نہیں وہ آؤندے ہی ہوتے نے جڑا آپ بھی گندا ہوئے جن دا گھر بھی گندا ہوئے. نہ تسی تھاواں پاک رکھیاں اگے بندے ہوندے ہیں انہاں اپنے گھراں دے وچ ایک مخصوص تھاں ایسی رکھی ہوندی ہے جتھے وہ کسے بچے نوں بھی نہ چڑھن دیندے آندے ایتھے نماز تے عبادت والی تھاں ہے ساڈے گھر دا مخصوص حصہ ہے. اوتھے عورتاں نماز پڑھدیاں ہیں. توجہ ہے تواڈی؟ گھر دیاں عورتاں پڑھدیاں ہیں کدی کدی مرد بھی پڑھ لیندے نفل عبادت کر لئی فجر دیاں سنتاں پڑھ لیاں فرض جا کے مسجد وچ پڑھ لے. وہ ایک مخصوص جگہ ہوندی ہے تے جنہ گھراں چ عبادتاں ہوندیاں رہن تے تلاوت قرآن مجید ہوندی رہے انہاں گھراں تے سائے نہیں آوندے انہاں تے اللہ دیاں رحمتاں ہوندیاں نے. جناب سمجھ آ رہی ہے؟ حضرت رابعہ بصری دا نام سنیا جی؟ رابعہ آپ نو تاں کیا جاندا ہے کہ اپنے باپ دی چوتھی دی آئی تے بصرہ شہر دے رہن والے اونچی آکھو اس نسبت نہ رابعہ بصری کیا جاندا ہے. حضرت گرامی قدر اے بہت غریب خاندان دیاں سن بہت غریب خاندان. اللہ اکبر. جدوں حضرت رابعہ بصری دی ولادت ہوئی نا تو انہاں دے اس رات نو اتنا دیا جلان واسطے گھر تیل بھی کوئی نہ آیا. دیا جلان واسطے گھر تیل کوئی نہ. اتنا سخت دور بھی انہاں بندیاں ویکھے. ہن ساڈے کو ہر طرح دیاں چیزاں موجود نے سی پھر بھی نہ شکر ہیں شکر نہیں کر دے. جناب توجہ ہے تواڈی؟ تو جدوں ولادت ہوئی تے آپ دے والد پریشان سن تے ایک گڑھ دے وچ سیڈ تے بیٹھے تے پریشان آئے بے میری دھی میرے اج دی ولادت ہوئی تو دے پہلے دن نہیں گھر جلان واسطے دیے تیل بھی کوئی نہیں. اس سے کش مکشی دے وچ انہاں دی اکھ لگ گئی. اکھ لگی تے آمینہ دے لال تشریف لے آئے.
آپ بول سکتے ہو سبحان اللہ؟ حضور آ گئے، جب سرکار آئے تو سرکار نے فرمایا اے رابعہ بصری دے والد پریشان کیوں ہیں؟ سرکار نے پیار فرمایا، محبت فرمائی۔ حضور فرمایا گھبرا نہ، تے نالے تین مبارک ہے، اللہ تینوں نے اللہ دی ولیہ بیٹی عطا فرمائی۔ تے دوسری جدو دیں چڑھے نا تے جڑا اس بصرہ دا امیر ہے نا، امیر بصرہ، ان دے کڑ جائیں تے انہوں میرا سلام دیں۔ آکھی حضور نبی پاک سرکار تینوں سلام بھیجے ہے، تے سرکار فرماندے نے پچھلی جمعہ رات والے دیہڑے میرے تے تو 400 درود شریف پڑھنا بھول گئے۔ ہر روز راتی 100 واری پڑھدا تے جمعہ رات دی راتی 400 واری پڑھدا۔ تے سرکار فرمایا انہوں جا کے سنیا دیویں بھئی 400 واری درود شریف جڑا میرے تے پڑھنا آئی تین یاد نہیں رہا، بھول گئے؟ کدے مصروف ہیں؟ توجہ ہے تو اڈی؟ اللہ اکبر، میں قربان جاواں مصطفیٰ سونے دی شان۔ تے فرمایا انہوں جا کیا کی حضور نے فرمایا با جڑا 400 درود شریف بھولے ہی نا، 400 دینار جڑی یہ دا کفارہ ہی تو کفارہ مہین دے ادا کر۔ یہ دا مطلب ہے کوئی بھکھا ہوئے تے نبی پاک دا غلام ہوئے تے پریشان ہوئے تے سہیں توڑ آکے کسے وسیلے نال بھوک مٹا جاندے۔ انجی گالے کے نہیں؟ ہاں اس واسطے لو لگی ہوئے صحیح مدینے آڑے آنا تو کام سیدھا ہو جاندہ ہے۔ لیکن افسوس ہونے اس گل ہے بھئی ہون ساڑھے موڑ کسی اور پاسے ہو گئے، ہون ساڑھے انتخاب کچھ اور نہیں، ساڑھے طریقہ کار کچھ اور نہیں۔ ایتھے ویسے میاں صاحب ایک گل کی تھی کوئی میں عرض کر دینا جے تو اڈا دل ہوئے تو سبحان اللہ شریف کہہ دے۔ لو لائی کرو، نسبتاں چنگیاں ہوں دیاں آئے، نسبت چنگی ہوئے تو مدینے رہے دے دربار تائیں بندہ سوکھا پڑھ بیندے۔ اللہ اکبر، فقیر کھڑی والے بولے تے آپ فرما گئے جیڑیاں گڑیاں یارو آپے اڈیاں تے او کدی نہ چڑھن چڑھایاں او گڈیاں اچیاں اڈیاں جڑیاں سائیاں آپ چڑھایاں۔ فقیر پھر بولے تے عقیدے والیاں بیان کیتا ہے میں گڈی ہاتھ ڈور سجن دے تے جویں رکھے انجا رہنا واجب نہیں ہے شریعت اندر مندہ قسم نو کہنا۔ جتے سائیں کھلار چھڑن اتھے کھلو جانا چاہیے، جتو سائیں روک چھڑن روک جانا چاہیے، جتے سائیں چلا چھڑن چلنے رہنا چاہیے۔ چنگا بندہ تے ستھرا تے کھرا بندے دیاں نشانیاں ہوں دیاں۔ توجہ ہے تو اڈی؟ سبحان اللہ۔ آپ گئے تے جدوں امیر بصرہ کول گئے تو انہوں پیغام دیتا تے او نصیبان آنا جن دے بار گئے حضور دا پیغام آیا ہے تے سلام آیا ہے، اس تو وڈا نصیبان آ کون ہے؟ اللہ اکبر۔ جدوں گیا اسے کیا امیر بصرہ تیرا سلام آیا ہے، اسے کیا کی دوں آیا ہے، اسے کیا کوئی عام تھا تو نہیں آیا، مدینے والے دی بارگاہ وچو آیا ہے۔ مدینے والے پیغام بھیجے ہے تے قبول کرتے سلام آیا ہی۔ امیر بصرہ میں بڑا امیر آت جس بندے دے آت سلام آیا انہیں قدمہ اچ بہ رہا
اے بھی عشق دا انداز تے محبت دی ایک اپنی پہچان ہے، محبت دی ایک اپنی سیان ہوندی ہے، ادب دے اپنے رستے ہوندے۔ اللہ اکبر قدمائے چ بہ گیا، کہندے اے اللہ دے بندے میرے پاک نبی نے تینوں کی اور فرمایا ہے؟ حضور انہوں اے جڑی 400 درود شریف والی گل ہے تاں دسی آئی بہت یا انہوں پتا تو یا مدینے والے پتا بس 100 واری بھی پڑھ دے تے 400 واری بھی پڑھ دے تے سائیاں نال نشانی دے کے گلی آئی بھی سلام بھی دیں اس متیا کہ باپنے کو آ گیا تے نالے بھی دسی بجمعہ رات نو پڑھنا بھول گئے تے انہوں یاد ہے میں کوئی نہیں پڑھیا آ جاسدہ یاد نالے پاک ہو جاسدہ بھی واقعی مدینے والے لوں آئے میری سرکار اور کی فرمائی توجہ ہے تو اڈی اللہ اکبر واہ کریمہ تو اڈی کریمی تو صدقے جائیے جلے دل کردہ ہے جنہوں دل کردہ ہے تار چھڑ دیو جنہیں تو دل کردہ ہے مصطفیٰ سونے محبت وار چھڑ دیو کئیانو گداوانو بادشاہ کر چھڑ دیو تو کئیاں بادشاہوانو گدا تمہیں پرہ کر چھڑ دیو مرضی جو ہے کریم جو ہے انہاں دی بار گئے چار ویرے جوڑی پھیلا کے ببیا کرو پتہ نہیں کیڑے ویرے دریائے رحمت جوش ہے چاہتے بیڑا پار ہو جائے ہاں جی کیونکہ اس تھانتے بھی بریلی آنے کلم چلائیے سبحان اللہ کہہ دیو اللہ اکبر اس واسطے کہہ رہے ہیں بریلی آنے فرما گئے میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا تو دریا بہا دیے ہیں دربے بہا دیے ہیں دریا بہا دیے ہیں دربے بہا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بٹھا دیے ہیں سائیاں دی مرضی ہے جلے دل کرے کرم فرما دے سن چاہیے جوڑی پھیلا کے رکھی اللہ اکبر کہن لگا دس میری سرکار اور کی فرمایا میرے حضور نے کی فرمایا ہے کہندے اے امیر بصرہ سنے نبی تے درود پڑھ دے رات نو سو جانا ہے کیا ہاں پڑھنا وا فرمایا روزانہ پڑھنا ہے جی پڑھنا فرمایا میرے پاک نبی نے فرمایا میرے غلام نو سلامی دیوی نڑے یاد دھیانی کرائی اے امیر بصرہ جویں اگے روزانہ پڑھتا ہے روزانہ پڑھتا رویا کر جڑا 4 سویری جمعہ رات نو پڑھنا ہی تے یاد نو رہا نالے یاد دھیانی کران آیا نالے اس تک کفارہ ادا کرن واسطے حاضر ہویا خدا کفارہ میں ادا کر میں حضور بھیجا ہے جڑا 4 سواری نہیں انہوں پڑھے ایک دے بدلے ایک دے تے میں ان دینے ہی سائیاں فرمایا جا کے لے لو جدو سرکار دا پیغام آیا تے عاشقاں تے مڑ پیغام بڑا انہاں جدو حضور دا پیغام آیا تو سارے اپنے جتنے خدام ہیں انہوں نے اسے کٹھیں کر لیا 1000 روپیہ اس دور دا پڑھا تو اس انہاں غلامہ چ ونڈیا نا بھئی الحمدللہ میرے گھر حضور دا پیغام آیا ہے توجہ ہے تو اڈی پھر 1000 اودے ونڈیا تے 400 انہاں نو دیتا مختصر کراں اور میرے خیال ہے دے اتے ہی وائنڈ اپ کراں گا تسی سبحان اللہ کہہ دیو 400 انہوں نے دیتا تے 1000
غریباں ہی تقسیم کیتا اپنے جڑے انہاں رکھے سن ملازم رکھے ہے خدام جڑے انہاں وچ ونڈیا جدوں سارا تقسیم ہو گیا نا تے 400 انہاں نوں دتا تے اے گھر آ گئے پھر آپ دے والد دا وصال ہویا اس سے سال ہی قید سالی آ گئی بصرہ دے اندر جدوں قید سالی آئی تو اے خاندان جڑا ہے بصرہ تو ہجرت کرن واسطے تیار ہویا تو دوران سفر حضرت رابعہ بصری جڑی سن وہ اپنے خاندان تو بچھڑ گئیاں جدا ہو گئیاں جس بندے دے ہتھے آپ چڑھیاں انہیں جا کے منڈی چاپ نو بیچ دیتا سیل کر دیتا سیل ہویا تے جس خریدیا ان دے گھر چلے گیا او دا کام کار کرنا سارا دن تے ساری رات بہ کے رب نو راضی کرنا توجہ ہے میں انہاں عورتاں نو یہ دسنا چاہنا جنہاں سارا دن بھی اپنی مرضی نہ لگانا ہے تو ساری رات بھی اپنی مرضی نہ لگانا ہے تو اڈے چوں ایک عورت آئی جنہوں اللہ ایڈا عروج اس واسطے دیتا ہے کہ دیں بھی اپنے فرائض پوری کر دی رات نو رب نو راضی کر دی رہی کم کار کیتے ہوئے دنیا داری تیا تک تے ٹھیک نے لیکن اے عورت اس رب نو بھی راضی کر جدی بارگاہ تو حاضر ہونا ہے تے جدوں بندہ مر جاندہ ہے تو سارے تو پڑھا موت جڑی ہے بندے کو نہ کھو لیندی ہے مڑ کسے کدی نہیں آکھیا بھائی فلاں پہ آئے واندے نے میت پئی ہے توجہ ہے نا کھو لیندی ہے موت پھر اندے نے میت ہے رات نہیں کڑ دے تو دب بھی چھڑ دینے تے اگلی منزلے ہمیشہ آڑی وہ دے آستے کچھ تیاری کر لے کیونکہ اتھے میری سرکار ہونا ہے تے حضور نے ارشاد فرمایا ہے جڑی پاک باز تے با کردار عورت ہے وہ مصطفیٰ نو بڑی پیاری تے پسند ہے حضور دی پسندیدہ عورت وہی ہے جڑی با کردار با حیا ہے جڑی اپنے نبی پاک دی دسی ہوئی شریعت تے عمل کر دیئے تے جے ماں اپنی زندگی صحیح شریعت دے تابع رہ کے گزارے گی تو پھر اولاد بھی ماں لوے کے سکھ کے اپنے والدین دے نقش قدم تے چلے گی باپ مسجد نہیں جاندہ ماں مسلح تے نہیں باندھی تے اولاد کی میں بانا ہے انہاں مڑ بازاریں تے گلیاں بے حیائی دے بازار گرم کرنے نے انہاں مڑ اپنی عمران چوکیج گزار رہی ہیں جنہ دے والدین نے اپنے اولاد دی تربیت صحیح نہیں کی تھی تو تربیت تاں ہونی آئی تھی جو آپ صحیح شریعت دے مطابق وقت گزار دے رہا اللہ نے دینوں اللہ نے بیٹی نو بڑا مقام بخشے ہے شریعت نے عورت دا حقوق مقرر کیتے عورت نو حق دیتے نے دین اسلام نے اس عورت نو جڑی عرباں دے دور ہے جدی کوئی وقت ہی نہیں سی اس جہالت دے زمانے جدو انہاں نو زندہ درگور کر دیتا جاندہ سی اس دور ہے جس عورت نو زندہ درگور کر چھڑ دے سن عرب والے انہاں دے سر دے اتے میرے مصطفیٰ نے چادر عطا فرمائی حضور نے فرمایا عمر فاروق بے شک حاتم تائی دی بیٹی ہے اے دے سر تے چادر دے کیونکہ ہے تے عورت نہ میرے بھائیوں میرے دوستوں بزرگوں عزیزوں اپنے گھر دیاں عورتاں نو اے درس دیو اپنی بیویاں نو اے پیغام دیو اپنے خاندان دے وچ جتنی تواڈے گھر دے اندر عورتاں نو ساریاں نو اے پیغام دیو کہ ساڈا کام رہ بھی جائے تے جدوں اذان ہوے تسی مصلی تے کھلو جایا کرو اسی تواڈے نال کوئی لڑائی نہیں کرتے تواڈے نال کوئی زیادتی نہیں کرتے تواڈے نال بالکل ناراض نہیں ہوواں گے تسی رب دی نماز پڑھیا کرو فرض پورے کیتے کرو تے جے نہ کیتے ہوئے تے مڑ ناراض ہونا ہے ساڈی کو کم وچ کمی کوتاہی رہ جائے تے معافی ہے رب دی شریعت جڑی ہے تے رب دے شریعت دے قانون نے انہاں دے اوتے مکمل طور تے عمل کرو اسی تواڈے تے راضی اپنی عورتاں نو اے بالکل واضح پیغام دیو کل نو حساب تو اڈے کل بھی ہونا ہے جے سوٹ استری نہ ہویا ہوئے تو تھپڑ بھی مار لیں دیو ترا بھی لیں دیو تے اچھی بھی بول لیں دیو تے نمازہ ساریاں بھی نہ پڑھے تے کدی نے آکھیا بس ویر دی پڑھی ہے یا نہ پڑھی یا آپ جے بندہ آپ اٹھے تے تاں بھی عورت بھی اٹھنا ہے تے جے آپ دا وہی تک ستیاں رہنا ہے تے عورت کی دے اٹھنا ہے اس واسطے انہا چیزوں ہوتے دھیان دیتا جائے تاکہ ساڑھا ہونا معاشرہ جڑا ہے وہ صحیح سمت دی طرف گامزن رہے جناب گل دی سمجھ آگئی
عورت نو اگر اللہ نے اور مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنے اعلیٰ حقوق عطا فرمائے نے تو انہاں حقوقاں دی پاسداری کر دے ہویا انہوں یہ خیال کرنا چاہیے ہے کہ جے میں نبی پاک دے دین نے حیاڑی چادر نصیب فرمائیے تو میں انہوں اپنے اتے ہی رکھا انہوں لا کے زمین تے نہ رکھ دیا اس نے پہچان رکھنی چاہیے دیئے جس کفر دے نظام اور ڈسپلن نو میں اپنے تے لاگو کر رہی ہوں انہاں ظالمہ نے تے ساڑی قدر ہی نہیں کی تھی انہوں نے تے ساڑے پچھلیاں نسلہ نو زندہ درگور کرتے نظر آئے نے جنہ سانو عزت دیتی ہے اس دین دی تابعداری چ رویے تاکہ اللہ سانو قبر و حشر چ بھی استان اور مالا مال فرمائی رکھے گل دی سمجھ آگئی آپ بچھڑ گئیاں وہ جڑا ہوندہ عباسی دے اتے اختتام کر رہے ہیں جدوں بچھڑیاں نا تے او وکیاں تے ویکیوں دے گھر آئیاں تے سویرے کام کرنے تے راتی عبادت کرنی توجہ ہے تو اڈی جدوں عبادت ہے وقت گزر دا رہا تے ایک رات نا وہ مالک جڑا گھر دا ہو کدی کدی ڈان ڈپڑ بھی لیندہ وہ راتی کدوں اٹھیا تے ان دے کنہ چواز آئی رون دی سسکیاں دی اس نیڑے ہویا نا تھوڑا قریب تے کمرے دے قریب ہویا تو اس ویکھیا بھی یہ تے رابعہ دا کمرہ ہے اس کمرے دا دروازہ کھولیا تے مسلے دے اتے رابعہ بے کے اپنے رب دی بارگاہ چاہت چاہ کے رو کے پی عرض کر دیئے مولا من معاف فرما دے میں تیری گناہگار بندی تیری رضائچ راضی ہیں جی میں تو راضی ہیں مولا میری اس ٹوٹی پھٹی عبادت انہوں قبول فرما لے ہچکچا کے رو رہی سی جناب توڑی توجہ ہے اللہ اکبر رب دی بارگاہ چرد کر رہی ہے فضل تیرے دی آسا کریمہ تے ہور امیدہ نکائی صدقہ آلہ حبیب اپنی دا اے بخش خطا جو ہوئی اس جدوں ویکھیا بھی یہ اللہ دی بار گئے توبہ کر رہی ہے جدوں اپنی عبادت تو باہر آئی تو اس نے ہاتھ مان لے اسا کیا اے اللہ دی نیک بندی میں انتے پتہ ہی اج لگیا ہے تو اتنے اپنے رب تو خوف زدہ رانی ہے تیرے رب اتنا راضی ہے اور تنو ساری رات توفیق ہو رہی ہے اس خالق دی بارگاہ اپنا سر رکھڑ دی اس سے ویلے اس معافی بھی منگی اسے کیا میرے لئے تو آزاد ہے میرے گھارے چ رہنا ہوئی تے مالکان دی طرح روی ہوں غلامہ دی طرح نہیں مالکان دی طرح تے میری ایک التجا ہے جے تو جانا بھی ہے تے میں تنو اچھے طریقے نہ رخصت کرانگا جے رہنا ہے تے تیرا کمرہ ہے تیرا گھر ہے تیری ضروریات پوری کرانگا تو ہی ایک کم میرے آستے کر دے اسے کیا بولو جی تو اڈے آستے کی کرنا حضرت رابعہ بصری انہاں کیا میرے آستے اور کچھ نہیں کرنی جدو رات نو دعاواں اپنے آستے منگنی ہے میں نے بھی یاد رکھیا کریں شاید تیریاں دعاواں اللہ میں نے بھی قبر و حشر دی منزل میری بھی آسان فرما دے ادھا مطلب ہے جدو بندہ نیک ہوئے تے دعاواں رب انہاں دیاں بھی قبول کر دے جدو رب دی بندی نیک ہو جائے تو پھر دعاواں اللہ انہاں دیاں بھی قبول فرما لی میرے بھائیوں میرے بزرگوں صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیال لے حوالے نال میں ایک ہی عرض کر دینا جڑے ماما دے فرما بردار پتر نے اچھی سبحان اللہ کھو ماشاءاللہ جڑے ابے دے ہاتھ چم دینے بھی سبحان اللہ کھو جڑے ابے دھکے مار دینے آئی تو بعد بندے دے پتر بان کے جا کے ہاتھ چمے ہیں تاکہ اللہ تو اڈے تراضی ہو جائے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آلِ اطہار انہاں دے گھاری چوئی امت نو تربیت نصیب ہوئی ہے حضرت امام حسن علیہ السلام دے والے نال میں عرض کر دینا انہاں دے متعلق میں پڑھ رہے سی کہ آپ اپنی والدہ حضرت سیدہ زہرا پاک نال بے کے کھانا نان کھان دے توجہ ہے تو اڈی کٹھا کھانا نہیں سن کھان دے ان سامنے بے کھا لیں دے کیوں کسی سوال پوچھا حضور کی وجہ آپ نے فرما دیا ہے کہ میرے دل دے وچ ایک سوال اٹھ دے کہ اے حسن کدھرے او لکمہ تو نہ پھڑ لمیں جس لکمے تے تیری ماں دا دل آ جائے تو تیرے منہ ہی ٹر گیا تے کدھرے بے ادبی نہ ہو جائے جناب گل دی سمجھ آئی
اس واسطے حضرت امام حسن اپنی مام دے نال بہ کے کٹھا کھانا نان کھاندے کہ کدھر او لقمہ میں نہ کھا لواں جس لقمے تے میری ماں دا دل آیا ہے. توجہ ہے، اے آل محمد دے ویڑے دی تربیت ہے، اس گھر تے اس خاندان دا پیغام ہے. توجہ ہے تواڈی؟ اس واسطے میرے بھائیوں، میرے بزرگوں، اپنے گھراں دے ماحول نو اس طرح بناؤ جویں نبی پاک دے غلاماں نے حضور دی آل اور حضور دے صحابہ نے ساڈی تربیت فرمائی ہے. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، اونج دے ہو جاؤ جویں تے رب نے ڈیمانڈ فرمائی تے اونج دے ہو جویں رب نے ڈیمانڈ کیتی اونج دے اے نبی دے یار سونے ستھرے تے سچے جنہ تے اللہ نے انعام بھی فرمایا من یطیع اللہ ورسولہ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اللہ فرمایا کڈے سونے نے کیونکہ میرے انعام والے ہو گئے، صالحین بھی آ گئے، صدیق بھی آ گئے، شہید بھی آ گئے، انبیاء کرام بھی آ گئے. تسی اور میں آج بھی انہاں صالحین شامل ہو سکنے ہیں، لیکن کردار وہ اپنانا پونا ہے جڑا کردار حضور داتا گنج بخش علی اجویری والا کردار سی. پھر کردار حضرت خواجہ معین الدین چشتی اجمیری والا اپنانا پڑنا، پھر کردار حضرت غوث پاک شیخ عبد القادر جیلانی والا اپنانا پڑنا ہے، پھر کردار حضرت علامہ اقبال علیہ الرحمہ جیسا اپنانا پڑنا ہے، پھر کردار حضرت پیر سید مہر علی جیسا اپنانا پڑنا ہے، پھر کردار حضرت بابا جی خادم حسین رضوی جیسے لوگاں جیسا اپنانا پینا ہے. جے اگر انج دے ہو گئے تو پھر اسی بھی انہاں دے شامل ہو جائیں گے جنہاں تے اللہ دا انعام آیا ہوا ہے. اس واسطے کوشش فرماؤ، تیاری فرماؤ تاکہ اللہ تواڈے اوتے رحمت فرمائے اور ساڈی قبر بھی ٹھنڈی ہوئے اور رسول اللہ دی بارگاہ جدوں حاضر ہوئیے تو سرخرو ہو جائیے سرکار فرمان بہ میرا نوکر آیا ہے. حضور نو نہ اپنے امتی تے مان ہوئے بہ میرا آیا ہے. توجہ ہے کہ کوئی نہ سرکار میں اس گل تے ناز ہوئے میں میرا غلام آیا ہے. جی میں بریلی والے فرماندے ہیں مینوں اپنی زندگی تے ناز ہے کہ میں جدوں پولیس رات تو لنگنا ہے رضا پولیس شب وجد کرتے گزری ہے کیونکہ ایسا زندگی سونی گزاری ہے. فرماندے ہیں میری قبر ڈونگی کھٹیا کیوں؟ میری سرکار ہونا ہے تو میں کھڑا ہو کے آکھاں گا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. کیوں بھئی انہوں نے اپنی زندگی تے ناز آ کیونکہ انہوں زندگی حضور دی شریعت دے تابع رہ کے گزاری تے جڑے حضور دی شریعت دے تابع دار نے انہاں دا نا کدی نے مٹیا. دنیا ساری مٹ گئی ہے، محمد دے درویشاں دا نا آج بھی قائم. انہاں دا مقام، انہاں دا کام، انہاں دی محنت، انہاں دی تربیت، انہاں دا دسیا ہویا دین، انہاں دے ادارے، انہاں دیاں خانقاہاں، انہاں دے مدرسے او تھاواں بھی کدی او نہیں جتھے انہاں نے قدم رکھے ہے نا جس تھاں تے او قیام کر دے ہے انہاں تھاواں تے بھی اج ذکر خیر ہو رہا ہے کیونکہ اتھے اللہ دے نیک بندے کچھ عرصہ بہ کے گئے. وہ تھاواں بھی رب آباد فرمائیاں. صرف وہ ہی نہیں جتھے انہاں دی قبر بنی ہے، وہ تھاواں بھی جتھے انہاں دے حجرے آئے. کل فلاں تھاں تے اس بزرگ دا حجرہ سی جی ایتھے وہ سال بعد ایک واری آؤندے انہاں حجریاں تے بھی اللہ دا ذکر ہو رہا ہے. جناب گل دی سمجھ آ گئی؟ اس واسطے میری آئی دی اس گفتگو دا مختصر پیغام ہے یہ سنے آؤ نبی دے دین دے تابع ہو جاؤ. تو توجہ حضرات دی زندہ باد نعرہ تکبیر. انہیں ذرا شاہ صاحب بہت خوبصورت بیان فرما رہے ہیں تو اسے سجاد اچھا کر کے نعرہ لاؤ نعرہ تکبیر. ماشاءاللہ جیندہ ہاتھ اچھا نہیں ہویا گواڈی ہوندہ مدد کرے بندے وچ کمزور بھی ہوندے نے. سجاد اچھا کر کے نعرہ لاؤ نعرہ تکبیر. یا اللہ جیندہ ہاتھ اچھا ہوندہ نصیب اچھا کر دے. دومیں اچھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق. دومیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. ماشاءاللہ ماشاءاللہ. جناب جڑیاں کو دو چار میں گزارشات کر سکیں آپ قبول فرما لینا. کسی ایک نے بھی عمل کیتا تے بندہ گناہگار دے آن دا مقصد حل ہو جائے گا. جی میں دی تسی تقریر سن دے ہو میں نے پتہ ہے انج دی میں کوئی نہیں کیتی
تو انہیں نہ کھیا بے تقریر تے بابا کیتی نے تو ان شور کو نہ نے لائی تے شیر بھی گھڑ سنایا نے انج دیاں بھی سن لیا کرو ہولی ہولی عادت پاؤ اپنے آپ جی صحیح ہے مہربانی تہاڈی تے کدی کدی پھر تہاڈ راضی کر لਈਦਾ ہے تے کدی کدی تسی سن راضی کر لیا کرو تے اسی راضی تاں بے حضور دے دین دے اوتے ثابت قدمی نال کھلو جاؤ پتہ لگے بھئی نبی پاک دے غلام ایکٹیو ہو گئے نے انہاں دے سٹیٹس ہن انڈیا دے کنجراں والے نہیں ہوندے انہاں دے سٹیٹس مدینہ شریف والیاں دیاں نعتاں لگیاں ہوندیاں دی سمجھ آ گئی گل دی اور اس شعر اتنے میں مکا رہا تے شاہ ہوری ہن اتھوں نکل آئے نے محفل تو تواڈے کول آ جاندے نے اتنے تواڈا ایک ثنا خان ہے وہ پڑھ لوے گا سبحان اللہ کہہ دے بریلی والےاں دے شعر اتنے اختتام کرنا پھر سبحان اللہ کہہ دے سبحان اللہ اللہ اکبر میرے امام محمد رضا خان فاضل بریلوی بولے تیا فرما گئے ہم غریب کے آقا پہ بے حد درو ہم غریب کے آقا پہ بے حد درود ہم فقیروں کے سروت پہلا مل کے پڑھیے مصطفیٰ جان رحمت شمع بز میں ہدایت پہلا رب وعدہ لا شریک بندہ گناہگار دی اس نشست نو قبول فرمائے علامہ کامران صاحب دی وسادت نال میں حاضر ہویا اللہ انہاں نوں اجر عطا فرمائے آپ نوں اجر عطا فرمائے علامہ ابن امیر صاحب تشریف لے آئے نے اللہ انہاں نوں اجر عطا فرمائے جتنے میرے مسلک دے علماء نے اللہ انہاں نوں ترقیاں عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ ماشاءاللہ